ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ مقولہ شاعر۔ نور فقر دا آن ظہور ہویا، نہیں دولتاں رہن چھپائیاں نی۔ آس وند خلقت رجوع آن ہوئی، اگے فقر چوکوٹ نوائیاں نی۔ ڈٹھا حال فقیر دا جدوں رناں، دوالے ہم ہما کے آئیاں نی۔ اک درشن لین فقیر آئیاں، آساں رب نے ترت پچائیاں نی۔ سبھے نڈیاں وڈیاں باہر پنڈوں، آپو اپنی لوڑ نوں آئیاں نی۔ کئی بالکاں کواریاں بھج آئیاں، مٹیاریاں کجھ ویاہیاں نی۔ ہور دانیاں سب بھر دانیاں نی، سبھے چل فقیر تے آئیاں نی۔ کئی بڈھیاں ٹھیریاں اٹھ ٹریاں، ہتھ پکڑ ڈنگوریاں دھائیاں نی۔ جو کجھ ورتیا انہاں دے نال آہا، گلاں فقر نوں کھول سنائیاں نی۔ آپو اپنے کرنے کرن بہہ کے، رونے روندیاں بہت کرلائیاں نی۔ کوئی آکھدی رزق دا پیا گھاٹا، کوئی سک اولاد سکائیاں نی۔ کوئی آکھدی برا ہے سس سوہرا، نت کرے ننان لڑائیاں نی۔ کوئی آکھدی مار کے خصم مینوں، گھروں کڈھیا نال خطائیاں نی۔ کوئی درانیاں اتے جٹھانیاں نی، کوئی دیوراں بہت ستائیاں نی۔ کوئی کہے گوانڈناں نال میرے، ایویں کوڑ اپرادھیاں چائیاں نی۔ کوئی آکھدی پت پردیس گیا، ڈھلاں اوس نے کاس نوں لائیاں نی۔ کوئی آکھدی گجڑا روگ مینوں، گلاں کردیاں نہیں شرمائیاں نی۔ سینے جمدیاں عشق دی بھا بھڑکی، چولی چنڑگ چواتیاں لائیاں نی۔ جیہڑیاں بالکاں کنیاں چھوہراں سن، رانجھے سد کے پاس بہائیاں نی۔ لیاؤ ٹھیکریاں کوریاں تسی جا کے، جیہڑیاں آویاں توں اج لاہیاں نی۔ رانجھے آکھیا انہاں نہ عذر کیتا، پاس آئی کے ڈھیریاں لائیاں نی۔ کولا قلم دوات بنا کے تے لیکاں کھچ کے ہتھ پھڑائیاں نی۔ کسے آکھدا گلاں دے وچ رکھو، کسے لک دے نال بنھائیاں نی۔ کسے آکھدا کوٹھے دے وچ نپو، کسے وچ بروں دبائیاں نی۔ کسے گھڑے وچ پان دا حکم کیتا، سارے ٹبراں گھول پیوائیاں نی۔ سس سوہرا تے دیور مرید ہو کے، نند خاوند سب جھکائیاں نی۔ کسے آکھدا توں خاطر جمع رکھیں، تیریاں رب نے پوریاں پائیاں نی۔ رب میلسی چریں وچھنیاں نوں، مونہوں کرن فقیر دعائیاں نی۔ کسے آکھدا چرخے دے نال بنھو، دے کے پٹھیاں ست بھوائیاں نی۔ وارث شاہ فقیر نے سب رناں ڈھنگ کر کے تے مگروں لاہیاں نی۔